مسلمانوں سیدہ سکینہ نے ویر دے گلے تو پلہ ہٹایا تے تک کے لاش ویرن دی یارو اے تڑپ گئی ہمشیرہ اے ہکتے گل اخیری کر جا اے پیڑ لٹی دیا ویرہ امام نے فرمایا صبر آواز خیمے جو باہر نہ نکلے پھر امام حسین نے سیدہ زینب دے سنتے حد رکھیا بھائی جان کی کہنا چاہتے ہو فرمایا وقت بہت نازک آ گئی ایک آخری گل سن لے عرض کی فرمایا گیا گزر زمانہ امیری دا گیا گزر زمانہ امیری دا یک لخت فقیری چا گئی ہویا گرم بازار کربل دا میڈی ساری جنس وکا گئی تے مینو کٹ دے پوشاک پرانی زینب تیڈی رت وچھڑن دی آ گئی میں دین سلام اخیری آیا میری جان تے جن مری چا گئی سیدہ زینب بخش کر دینے میرا ذرا ٹھہرے ہو فرمایا دشمن آواز پہ دیندہ ہے کی کہنا چاہنی ہے بھائی جان میں تواڈے سر تے پگ رکھنا چاہنی ہوں